کھیل دے پینے اے بچیاں دے کناں وچ آواز پئی ہے کہ سونے محمد کریم نے اج پتر منگے نے کہ اپنے ماواں پتر بھیجو کوہان واسطے اسی بھی اپنی ماں دے دو بیٹیاں ساڈے تو بغیر تے ساڈی ماں دا بیٹا کوئی نہیں ساڈی اماں ساڈا انتظار پیا کردی ہوئے گی جلدی جاویے ساڈی اماں نے سانو سونے محمد دی خدمت دی اندر بھیجنا ہے جلدی دوڑ لا کے گھر گئے تے ویکھیا کہ تے کیفیت ہی کچھ اور ہوئی پئی ہے گھر دی تے حالت ہی کچھ اور ہوئی پئی ہے اماں روندی پئی ہے زارو قطار رو رہی ہے جھوڑیوں ستھرواں دے نال کر لئی ہوئی ہے پتر آ گئے اماں روندی کیوں پئی ہے آج تے تینوں خوش ہونا چاہیے آج محمد کریم نے پتر منگے نے تے تیرے کول تے دو پتر نے آج پیش کر دینا ماں کہندی ہے پتر تے دو نے لیکن سونے محمد نے جنگ واسطے منگے نے ایک بھی عمر تواڈے جو 8 سال ہے دوجے دی 10 سال ہے تسی جنگ کرنے جوگے کوئی نہیں ابا تواڈا دنیا تو رخصت ہو گیا ہے باپ تواڈا کوئی نہیں میں کس نو آج محمد دی خدمت وچ پیش کراں آج ہی سونے محمد نے کچھ منگیا تے میرے کول دین جوگے کوئی نہیں پتر دوویں آندے نے اما تو سانو بھل دینا سونے محمد دی خدمت دے اندر تیرے دل دے اندر ارمان تے نہ رہے گا سونے محمد نے پتر منگے نے تے میں دے نہیں سکی سونا محمد قبول کرے نہ کرے تے اس دی مرضی تو تے بھیج دینا ماں کہتی ہے پتراؤ جاؤ سونے محمد دی خدمت دی اندر جاؤ میں تے لکھ واری شکر کراں کہ سونا محمد میرے پتراں نو قبول کر لوے دونوں بچے آ گئے رسول اللہ دی خدمت دی اندر جتھے لین لگی پئی ہے سونا محمد ویکھ رہا ہے کس نو جنگ دے اندر لے کے جانا ہے ضعیف جڑے نے وڈیرے بڈھے انہاں نو واپس کر رہے نے بیماراں نو واپس کر رہے نے بچیاں نو واپس کر رہے نے سونا محمد ویکھدا ہے لین دے اندر چلدیاں اگے ویکھیا سونے محمد نے دو بچے کھلوتے ہوئے نے تے اپنی ہڈیاں چاہ کے کھلوتے ہوئے نے اس لین جنہ جنگ تے جانا ہے تے اڈیاں کیوں اڈیاں چاہ کے کھلوتے ہوئے قد اچیرڑا لگتے ہیں سونا محمد ویکھدا ہے ایک 8 سال دا ہے ایک 10 سال دا ہے سونے محمد نے فرمایا پتراؤ تسی گھر ٹر جاؤ اتھے تواڈی حفاظت کراں گے یا جنگ کراں گے اتھے تانوں سنبھالاں گے یا جنگ کراں گے تانوں لے کے نہیں جانا عرض کر دے نا اللہ دے پیغمبر جی ساڈی ماں دا اگے دل بڑا دکھی ہے تسی سانوں واپس کر دیتا ساڈی اماں دے دل تے کی جانا ہے کہ میرے کول دو ہی پتر آئے میں سونے محمد دی خدمت وچ پیش کیتے نے تے سونے نے قبول نہیں کیتے اے اللہ دے پیغمبر جی ساڈی استدعا من لو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بچیاں دی تڑپ ویکھی تے کملی والے فرماتے نے اچھا اتنا ہی تواڈا جذبہ تے ماں دا جذبہ ہے چلو جڑا بڑا اس نو اجازت ہے تے نکے نو اجازت اجازت ہے نکے نو نکا جڑا عرض کردا ہے اے اللہ دے پیغمبر جی تے کافراں دے نال جا کے گھلنا کافراں دے نال گھلنا ہے نا اتھے تو بولو کی کرنا ہے گھلنا ہے کافراں دے نال جا کے گھلنا ہے اے اللہ دے نبی جی جنوں تسی لئی ویندے ہو نا جنوں تسی قبول کر لیا ہے جنوں اجازت دے دیتی ہے میں اس نالوں ڈاڈا میں اس نالوں آپ براہمہ دی گھر کشتی ہوتی رہندی ہے میں کئی بار اس نال کھڑیاں تے میں اس نالوں کیاں میں ڈاڈا انہوں لئی ویندے ہو جڑا نگرانا ہے تے ڈاڈے نو سٹی ویندے ہو مین بھی لے جاؤ کمری والے فرماتے نہیں عرض کرتا جی سان بڑا کے دیکھ آج برا لڑدے نے زمینہ پیچھے آج کس پیچھے زمینہ پیچھے جائیداداں پیچھے ایک کشتی ہو رہی ہے اپنی جان دین واسطے کس واسطے کشتی ہو رہی ہے نکا بولا جا بڑے دے کان چاہتا ہے او بھائی تین تے سونے محمد نے قبول لگے کر لیا میرے ہتھوں ڈھے جا کے میں بھی قبول ہو جاواں تین تے سونے محمد نے اگے ہی قبول کر لیا ہے تے میرے ہتھوں ڈھے جا میں بھی کی ہو جاواں قبول ہو جاواں
دوواں بائیاں دی سونے محمد نے کشتی کرائی وڈا ڈھے گیا نکے دے ہتھوں وڈا ڈھے گیا سونے محمد نے فرمایا چلو توانو دوانو جان دی اجازت تو میرے بھائی گل دس رہا سا سونا محمد بلاوے صحابہ نہ جانے ہو سکتا نہیں صحابہ تے سونا محمد بلندہ تے اپنی جانہ دین واسطے تیار ہوئے بیٹھے ہوتے نے صحابہ اکرام غزوہ احد ہو رہی ہے غزوہ احد کے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم شام دا ویلا ہویا جنگ بند ہوئی زخمیاں نو پانی پلایا جا رہا ہے زخمیاں نو پانی پلایا جا رہا ہے مرم پٹی کیتی جا رہی ہے شہیداں دیاں میتاں اکٹھیاں کیتیاں جا رہی ہیں ایک صحابی پانی پلاندا پہنچیا ایک نوجوان صحابی ہے زیاد بن سکن رضی اللہ تعالیٰ عنہ اس پہ قریب آیا کرانے دی آواز آئی ہے وہ آیا پانی لے کے پانی پلاواں وہ زیاد کہندے نوجوان صحابی نانا پانی دی ضرورت کوئی نہیں وہ کہندا اچھا پھر تینوں کوئی مرم پٹی کرا وہ کہندا مرم پٹی دی ضرورت بھی کوئی نہیں وہ آتا اچھا پھر کوئی آخری خواہش وہ کہندا دل میرا اے چاہ رہا ہے زندگی دے آخری سارے دنیا کو جانیا پیا سونے محمد دا دیدار کرنا اور کوئی خواہش نہیں ہے سونے نبی دا کی کر لواں وہ کہندا ہے پھر کی کراں مینوں چاہ لے جا جتھے سونا محمد بیٹھا تے میں بھی اوتے ٹر جاواں لے گیا چاہ کے سامنے آمنہ دلال اس طرح پتھر دے اوتے تشریف فرمانے پیر پاؤں پیارے پیغمبر دے قدم مبارک زمین تے پے ہونے وہ جس وقت پیارے پیغمبر دے قریب آیا ہے آتا بس اتھے من رکھتے جا تو زخمیاں نو پانی پلا گسکتا درکیندہ سونے محمد دیاں قدمہ نال آ کے اپنے منہ نو لاندا ہے سونے محمد دیاں قدمہ نو چومدا ہے سونا محمد ویکھدا ہے کہ پیراں نو کی شے پیا لگدی ہے ویکھیا تے سونے دا نوجوان صحابی تے زندگی دے آخری ساہ نے سونے محمد نے سر چا کے جھوڑی دے اندر رکھیا ہے قربان جاواں صحابہ تواڈیاں قسمتاں تو بھی دنیا تو جا رہے نے تے سونے محمد دی گود مل رہی ہے سیسا اپنا سر جڑا ہے رشکا کے سونے محمد دے قدماں نو بوسا دیندا ہے نکل جائے دم تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے سونے محمد دے قدماں نو بوسا دے رہا ہے عرض کرتا ہے اللہ دے پیغمبر میرے تو خوش نصیب بھی کائنات دے اندر کوئی ہو سکتا ہے دنیا تو جانیا پیا جس نو بوسے محمد دے قدماں دے مل گئے صحابہ اکرام سونے نال انج محبت کی تھی سونا بلندہ تے جان دین واسطے بھی کی نے بولو کی نے اصل محبت ہے ہی اصل محبت اسی نا دی محبت کر دے ہیں نا دی اسی زبانی بڑا دے ہیں سن سونے محمد نال محبت ہے بڑی محبت ہے بڑا پیار ہے گلت مڑ کوڑی ہو بھی نہیں ہے